فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اے رمضان المبارک اللہ دی بارگاہ دے اندر سفارش کرے گا، اے میرے اللہ انہوں میں کھان تو روکیا، اے میرے اللہ اے کھان تو رک گیا، انہوں میں پین تو رو گیا، اے میرے اللہ اے پین تو رک گیا۔ رمضان تیریاں سفارشاں کرے گا۔ میرے نوجوانوں، بزرگوں، ماما بہنا، اگر اللہ سانو معاف نہ کرنا چاہتا، اللہ کدے رمضان دا مہینہ نہ لے کر کے آندا، جے اللہ سانو معاف نہ کرنا چاہتا، ساڈے اندر رحمت دا مہینہ نہ آندا، ساڈے اندر رمضان دا مہینہ آیا ہے، ایدے تو پتہ چلدا ہے اللہ ساڈے نال خیر خواہی دا ارادہ کرنا چاہتے ہیں، اللہ سانو معاف کرنا چاہتے ہیں، اللہ ساڈے اتے رحمت کرنا چاہتے ہیں۔ اس واسطے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا من حرم خیرہا فقد حرم، جیڑا بندہ اس مہینے دی برکت دے کولوں محروم رہا تے سمجھو او محروم ہی رہا۔ جنہیں روزے نہ رکھے محروم رہا، فرمایا ہر خیر و برکت دے کولوں او بندہ محروم رہا۔ تو اس واسطے پختہ ارادے کر لو، اللہ جو مرضی ہو جائے رمضان المبارک دے اسی روزے رکھاں ہی رکھاں گے، اللہ رمضان دے اسی روزے رکھنے نے انہوں ہاتھ دے اندروں نہیں جان دینا، روزے رکھاں گے، روزے رکھاں گے۔ بڑیاں برکتاں والا شانہ والا مہینہ، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس مہینے نو اللہ نے بڑیاں رحمتاں دے نال نوازیا، بڑیاں خیراں دے نال نوازیا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَيُنَادِي مُنَادٍ كُلَّ لَيْلَةٍ يَا بَاغِيَ الْخَيْرِ أَقْبِلْ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا رمضان المبارک دے مہینے دے اندر ہر روز ہر رات دے اندر اللہ آخری آسمان دے اندر آ جاندے نے، آ کر کے اعلان کر دینے یا باغی الخیر اقبل، اے نیکیاں دے طلبگار نیکیاں دے اندر لگ جا، اے بھلائی دے طلبگار بھلائی دے کم دے اندر لگ جا، اے نیکیاں نو چاہن والے نیکیاں دے کماں دے اندر لگ جا، اے بھلائی دے طلبگار نیکیاں دے کماں اندر جلدی کر لے، نیکیاں دے کماں دے اندر جلدی کر لے، اے بھلائی دے طلبگار نیکیاں دے کماں دے اندر جلدی کر لے، اٹھ جا، اٹھ کر کے رب نو منا لے، اٹھ جا، اٹھ کر کے گناہاں دی معافی منگ لے، اٹھ جا، اٹھ کر کے گناہ بخشوا لے، اوے بے روزگارا اٹھ جا، اٹھ کر کے رب تو روزی منگ لے، اوے دنیا دیا بیمارا اٹھ جا، اٹھ کر کے رب دے کولو بیماری دیاں شفاواں منگ لے، میں رب تینوں معاف کر دیاں گا، میں رب تینوں رزق بھی دیاں گا، میں رب تیرے اتے برکتاں بھی کراں گا، میں رب تیرے اتے رحمتاں بھی کراں گا۔ اٹھنا تیرا غم ہے، منگنا تیرا غم ہے، رحمتاں دے دریا بہا دینے، رحمتاں دیاں کنجیاں کھول دینیاں میں رب دا کم ہے۔ اس واسطے رمضان المبارک اے دے مہینے اندر اے آفران ہے یا باغی الخیر اقبل، اوے دوڑو نیکی اندر سبقت کر، اوے نیکی اندر لگ جا، رب والا جا آجا دوڑیا، اے مہینہ ایویں لنگ جانا ہے، ایویں لنگ جائے گا لیکن کدے دیر نہ ہو جائے۔ اوے 11 مہینے گناہ کرنے والے ہو اللہ دے کولوں معافیاں منگ لو، 11 مہینے جھوٹ بولن والے ہو ایک مہینہ رک جاؤ، 11 مہینے فراڈ کرنے والے ہو ایک مہینہ صبر کر لو، 11 مہینے دغا کرنے والے ہو ایک مہینہ صبر کر لو، 11 مہینے چوریاں کرنے والے ہو ایک مہینہ صبر کر لو، 11 مہینے اللہ دیاں نافرمانیاں کرنے والے ہو ایک مہینہ صبر کر لو، اے مہینہ تے رک جاؤ۔ جیڑا بندہ رمضان المبارک دے روزے رکھدا ہے، فرمایا رمضان تو لے کر کے رمضان تلک گناہاں دا کفارہ ہے، ادو تک کہ بندہ کبیرہ گناہ نہ کرے، فرمایا رمضان تلک لے کر کے بندے دیا گناہاں دا اے رمضان کفارہ بن جائے گا۔ میرے نوجوانوں، ساڈے تے قدم قدم تے گناہ ہے، ساڈے تے قدم قدم تے نافرمانیاں، قدم قدم تے غیبتاں تے چغلیاں
چگلیاں، قدم قدم دے اتے اسی فراڈ کرنے آ، قدم قدم دے اتے اسی جھوٹ بولنے آ، قدم قدم تے اوے رب دیاں نافرمانیاں کرنے ہاں، اینے گناہ نے خدا را ایک مہینہ تے صبر کر جاؤ، ایک مہینہ تے رب دی من لو، ایک مہینہ اوے جیڑا رب نے لے آندا ہے اس مہینے اندر تے رب والے بن جاؤ، رب دے حکم نو منن والے بن جاؤ۔ روزہ فرمایا جس بندے نے جان بوجھ کر کے ایک روزہ چھوڑیا، جان بوجھ کر کے، کوئی عذر بھی نہیں ہے، کوئی بیماری بھی نہیں ہے، کوئی سفر بھی نہیں ہے، بغیر عذر تو ایک روزہ چھوڑیا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او جیڑا ایک روزہ چھوڑیا ہے پوری زندگی دوبارہ او روزہ رکھدا رہے گا، اس روزے دے اجر و ثواب نو نہیں پہنچ سکے گا۔ اتنا بڑا اجر و ثواب ہے، اتنا بڑا اللہ اجر و ثواب عطا کرے گا۔ فرمایا جان بوجھ کر کے ایک روزہ چھوڑیا، قیامت تک روزے رکھدا رہے، جیڑا وہ ایک روزے دا ثواب ہے وہ قیامت تک بندہ پورا نہیں کر سکتا۔ اور روزے دا ثواب اللہ فرماندے نے میرے فرشتے ہو، نماز کوئی پڑھدا ہے اودیاں نمازاں نو لکھ دے جاؤ، صدقہ کرن والا ایدے صدقے نو لکھ دے جاؤ، مسجد دے اندر آ کر کے نمازاں پڑھن والا ایدیاں نمازاں لکھ دے جاؤ، روزے دی واری آئی اللہ فرماندے نے میرے فرشتے ہو رک جاؤ، اج روزے دار جانے تے میں رب جانا، روزے دا اجر تسی نہیں دے سکدے، روزے دا ثواب تسی نہیں دے سکدے۔ کائنات دے لوگوں پتہ چلیا کتنا کو بڑا اجر ہوئے گا، جیدہ اجر اللہ دے فرشتے نہیں لکھ سکتے، جیدہ ثواب ہے اللہ دے فرشتے نہیں لکھ سکتے، اس واسطے اس روزے دا مقام کتنا گوئے گا۔ اللہ فرماندے نے میرے فرشتے ہو تسی رک جاؤ، تسی روزے دا ثواب نہیں لکھنا، میں رب جانا تے روزے دار جانے۔ اے روزے رمضان المبارک دے مہینے نو اللہ نے بڑیاں عظمتاں دتیاں نے، رمضان المبارک دا مہینیاں چوں رمضان شان والا اے، گناہگار بندے بخشوان والا اے، مہینیاں چوں رمضان شان والا اے، گناہگار بندے بخشوان والا اے، روزے رکھے رب دے قریب ہوواਂਗੇ، افطاری ویلے بڑے خوش نصیب ہوواਂਗੇ، روزے رکھے رب دے قریب ہوواਂਗੇ، افطاری ویلے بڑے